فیصل بھائی دے والدہ مرحومہ مقبولہ رحمۃ اللہ علیہ حاضر سارے سوال سننا فضی اس حوالے نال میں گل کرن لگا تے ماں جڑی ہے نا ماں اے خدا دا دوسرا روپ ہوندا ہے ماں جدوں بھی لفظ زبان تے آوے تے سینے تے ٹھنڈ پے زندگی وچ بندے نوں جدوں بھی تکلیف پوے یا بھیڑ پے جائے تے سب تو پہلا اودی زبان تے لفظ ماں ہوندا کیوں کہ جدوں بھی بچہ پیدا ہوندا ہے نا تے بچے دی سب تو پہلی نظر اپنی ماں دے چہرے تے پیندی ہے تے ماں دی جنی شفقت تے محبت ہوندی ہے نا وہ بچے دے اندر اللہ منتقل کر دیندا ہے زندگی وچ جدوں بھی تکلیف ہوے اودی زبان وچوں ماں دا لفظ نکلدا عربی لغت میں ماں نو دے نال تعبیر کیتا گیا یہ دا پہلا معنی ہے مان جانا دا پہلا معنی لغات نے جڑا بیان کیتا ہے مان جانا اور یہ تشریح علماء لکھتے ہیں کہ ماں اپنی اولاد نال جنی بھی ناراض ہوئے اپنی اولاد دے ہر دکھ تے تکلیف اگے مان جاتی ہے زیادہ دیر ناراض نہیں رہی یہ دا دوسرا معنی ہے امام بنانے والی ایک مرتبہ نبوت ہے تے ایک مرتبہ صحابیت ہے مرتبہ نبوت بھی وحبی ہے تے مرتبہ صحابیت بھی وحبی ہے قسمی نہیں نہ تے محنت نال کوئی نبی بندا ہے تے نہ ہی محنت نال کوئی صحابی بندا ہے نبی بھی وہی ہوندا ہے جنوں اللہ بنا کے کلے تے صحابی بھی وہی بندا ہے جنوں اللہ چاہے سبحان اللہ ہے توجہ تو اس تو علاوہ جتنے مرتبے تے مقام نے سارے ماں دی وجہ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بھی ایک ماں ہے جہدا نام حضرت آمنہ پاک امینہ کائنات امن والی یہ جڑے لوگ بکواس کرتے ہیں نا نبی دے ماپیاں دے ایمان دے بارے اور میں کہنا پاگلو جے نبی دے ماپے مومن نہیں نا کہ کائنات وچ آج تک کوئی مومن جمے نہیں انہاں نالوں بڑا مومن اور کون اور نبی پاک دے ماپیاں تو ساڈے ماپے قربان جن اعلی ہو سبحان اللہ قرآن کہندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اسا مومناں تے احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول کلیا ہے میں کہ کسی اور نو مومن نہیں مندا تے نہ من پر نبی دے ماپیاں نو مننا ہی پینا ہے جنہاں وچ سب تو پہلا اللہ دا رسول آیا ہے سبحان اللہ میں دوسری دلیل دین لگا یسألونک ماذا ینفقون اللہ بہترین بھلائی اسی تیرے کو سوال کرنے ہیں بہترین بھلائی کیڑی فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین سب تو بہترین بھلائی ہوگی جیڑی اپنے ماپیاں نال کیتی جائے یہ حکم کینوں ہو رہا ہے قل محبوب تو کہے انہاں نوں اس ویلے نہ میں سا نہ تسی سو نہ اعتراض کرنے والے سن اس ویلے نبی سی یا نبی دے صحابہ سن محبوبہ تم کہہ انہاں نوں سب تو بہترین بھلائی ہوے جڑی ماپے نال کیتی جائے ہن جملہ سنی میرے نبی نے ساری امت نو کلمہ پڑھا کے امت تے بھلا کر دیتا ہے تے ماں پیو نو پیچھے رکھ لینا بد بخت ذہن جڑا کہنا نبی دے ماپے مومن نہیں حضرات میرے نبی پاک دی امی دا وقت قریب آ گیا نبی پاک نے ام ایمن نو بلا کے نبی پاک دی امی جان ام ایمن نو بلا کے فرمایا جب ماپے دنیا تو ٹر جاندے نے اوے ماپے دنیا تو چلے جان اولاد کرنا لگ لگ کے روندی ہے میرے لال دی اکھاں وچ اتھرو نہ آون سبحان اللہ میرا پتر روندے نا میرا پتر ساتھ نہیں دے رہا اتنے ہی رکھو جی سمجھ آئے گا آج شور شور رہن دو میں ہوں مزے نال کرنی ہے تقریر ہوں توجہ کرے
فرمایا آمنہ پاک اتنی گلاں کیوں پہ کرنی ہے؟ اپنے پتر نو سینے تے لٹا کے آمنہ پاک نے فرمایا مینوں پتہ ہے میرا نام قیامت تک زندہ رہنا بی بی یہ گل کیوں کی دیا؟ میرا پتر کوئی عام بچہ نہیں جدی ولادت تے آسماناں دے تارے گھر بار چک چک کے سجاویاں دیندے رہے وہ عام بچہ نہیں وہ کائنات دا والی بن کے آیا ہے تے جدوں تک لوگ اس دا ذکر کرتے رہیں گے نالے دی ماں دا ذکر بھی کرتے رہیں نال میرا بھی ہوتا رہنا ہے۔ ہن توجہ کرو نبی پاک دی امی جان دا وصال ہو گیا نبی پاک نے اپنی ماں دی قبر تے چھوٹے چھوٹے ہتھاں نال پتھر لائے ہتھاں دی شان کی ان الذين يبايعونك انما يبايعون الله يد الله فوق ايديهم وما رميت اذ رميت ولكن الله رمى یہ ہاتھ نے جنہاں دیاں قسماں رب کائنات نے قرآن پاک وچ فرمائیاں ہن میں شان دسن لگا ٹک کے سنیا جی میرے نبی پاک اپنی بیٹی دے گھر تشریف لے گئے ہتھاں دی شان سیدہ پاک روٹیاں پکا رہی ہیں آقا موج جا گئے ایک پیڑا پھڑیا آقا چڑھ کے تنور چلایا آقا پڑا جا کے بیٹھ گئے سیدہ پاک تنور دے کول کھڑیاں رہیاں آقا فرمایا بیٹی انہیں آجا عرض کی تھی بابا جان جڑیاں مہنگائیاں نے وہ کدوں دیاں پک گئیاں نے جڑی تساں لائی ہے اجے کچی ہے آقا فرمایا بیٹی اینوں اگ کیویں لگے ہاتھ میں محمد دے لگ گئے اچھا ہن توجہ کرا جی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر صحابہ کرام نے دعوت کی تھی صحابہ کرام نے روٹی کھا کے ایک رومال نال ہاتھ صاف کیتے حضرت انس بن مالک نے رومال نو پانی نال نہیں دھوتا پر دے تندور وچ سٹیا تھوڑی دیر کے بعد رومال کڈیا انج صاف ہو گیا جویں کدی میلا ہویا ہی نہیں صحابہ حیران ہو گئے عرض کی تھی انس بن مالک وجہ کی ہے رومال جدوں میلا ہو جائے پانی نال صاف کری دے تو تندور وچ چھٹیا ایک کڈیا تے صاف ہو گیا ایدی وجہ کی ہے حضرت انس بن مالک دی آنکھاں میں اتھرو آ گئے آپ فرماندے ایک دن نبی پاک میرے گھر آئے آپ نے روٹی کھادی تے اسے رومال نال ہاتھ صاف فرمائے رب کعبہ دی قسم اوے ادوں تو لے کے اج تک اے رومال جدوں بھی میلا ہو جائے میں کدی پانی نال صاف نہیں کیتا اوے پردی اگے چ رکھنا رومال صاف ہو جاتا ہن میں ایک جملہ دین لگا وہ جس آٹے نو نبی دا ہاتھ لگے انہوں اگ نہ ساڑے جس رومال نو نبی دا ہاتھ لگے انہوں اگ نہ ساڑے تے جس ماں دی قبر تے حضور نے پتھر لائے نے اس ماں دی قبر وچ دوزخ دی کھڑکی کھل سکدی تے پھر بعد بختی ہے نا جڑے نکئی جائے ہر کے ساڈا تے ایمان ہے او دے روزے جئی او تھاں کوئی نہ دے روزے جی اور تھا کوئی نہ سونے جیا کوئی نہ سونے جیا کوئی نہ ماں جی ماں کوئی نہ سونے جیا کوئی نہ ماں جی مسجد تشریف لے کے آ گئے نماز پڑھان واسطے آقا مسجد آ گئے وہ لوگو نبی پاک دے غلام آقا ول ویکھ کے اٹھ کے کھلو گئے آقا دی آنکھاں وچ اتھرو آ گئے
सियाबात करने आका मौका भी ऐसा नहीं, हालात भी ऐसे नहीं। आका रोंदे क्यों? आका फरमाया किसी की जिंदगी में औखे वेले गुजरे हो, अचानक सौखे वेले आ जान, उन्होंने गुजरे वेले याद आ जाते हैं। अगर मेरी माया में ना हयात होती, जिमें तुम उठ के खलो गए हो, मेरी मां वेख के कितनी राजी होगी। और रब्बे कायनात ने मेरे पुत्र नूं किन्ने मर्तबे अता फरमाए। फिर आका अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान सुनो। आका फरमांदे ने मैं नमाज पढ़दा हुंदा, नमाज विच कुरान दी तिलावत करदा हुंदा ते मेरी माया मेरा हयात होंदी। ते मां कहदी बेटा मुहम्मद उरा आ जा, मैं नमाज छड्ड देंदा, अपनी मां दी गल सुन लेंदा। यार कितना मर्तबा मां, ओए अब्बिया दा भी बड़ा मर्तबा। जे तुसीं तो सुभान अल्लाह इस तो नहीं आखनी, तुहानूं कदी किसी दस्सिया ही नहीं, तुहाडा भी कोई मकाम है। ये गल ज़हन च रख लो, खिदमत दी ज्यादा हकदार मां है, पर अहमियत अब्बे दी ज्यादा है। तुसीं पुछो किवें? और जिस मां दे कदमां थल्ले साडी जन्नत है ना, उस मां दी जन्नत अपने खामद दे कदमां थल्ले। अगर वो खामद दी गुस्ताख ते बेअदब है, और कदी जन्नत नहीं जा सकती। पता चले अहमियत अब्बे दी बहुत है। और तुसीं ते सारे अब्बे बैठे हो, तुहाडी अहमियत ज्यादा है। और तुहानूं जन्नत का दरवाजा आख्या हुजूर ने, जिथों लंघ के जन्नत च जाना। बंदा मां की खिदमत करता रहे सारी जिंदगी, नवी गड्डी लैके पिछे लिखता रहे मां की दुआ जन्नत की हवा, ते अब्बा आगे कटदा ये क्यों नहीं लिखते वालिदैन की दुआ जन्नत की हवा। मैनूं पैदा करने वाले रब की कसम है, जिवें मां अपनी औलाद नाल शफकत करदी है, बाप भी बड़ी शफकत करदा है। वजह है थोड़ी 950 साल तबलीग की हजरत नूह अलैहिस्सलाम ने, तो सक्का पुत्र खिलाफ हो गया। अच्छा जा, मैं तुझे नहीं मानता, अल्लाह की बात करता मानता, मेरा पुत्र है, खबरदार। नूह नूं अपनी अहल ना आखी, अपनी ज़ुर्रियत ना आखी, ये तेरा है ही नहीं, तेरे वो ने जेड़े तेरी गल मनदे। लेकिन जब सैलाब आ गया ना, तो हज़रत नूह अलैहिस्सलाम कश्ती च बह गए, तो पुत्र सामने डुबकियां लवे, तो नूह आखे इकरम हिना, इकरम हिना, इकरम हिना, पुत्रा इत्थे आ जा साडे कोल, ओए पुत्रा अजे भी बेड़ा ही आ जा। आंदा अब्बा तेनू पता मैं तेरी गल नहीं मननी, ते बार-बार वादा क्यों मारना है? अच्छा पुत्रा जिथे नबियां उत्थे तो प्यो भी आ। किसी प्यो की शफकत ते मुहब्बत गवारा नहीं करती, ओदा पुत्र ओदियां अखां दे सामने डुब के मर जाए। पुत्र लकड़ी का काम कर रहा है, पसीने शराबूर है, 80 साल का बाबा लाठी टेकदा बाहर आया, पुत्रा छड़ दे काम, वेख गर्मी तेरा की हाल हो, चल उत्थे पखे थले पुत्रा, फिर छावे होए ठंडे वे कर ले, चलो ठोड़ ना कर काम। पुत्र प्यो की गल नहीं सुनता पिया, तो प्यो परेशान है, क्यों नहीं आया मेरा पुत्र मेरी गल क्यों नहीं मनता। उन्हें हुण सोचा भी मनेगा किवें, ते घर गया तो अपने पोतरे नूं चुक्या तो उहदे कोल लिया के बिठा दिता, यानी उहदे पुत्र नूं। मिनट 5 गुजरे तो गर्मी की शिद्दत की वजह से पसीना निकलिया ना, तो काम छड़ के कहने लगा अब्बा जी इहनूं कित्थे लै आए हो, चुको इहनूं पखे थले लै जाओ, देखो गर्मी च इहदा की हाल है। तो बाप रोई जाए, उन्हें कहा अब्बा रोना क्यों? उन्हें कहा जिहड़ी गल तू पिया करना ना, 1 घंटे तू इहो गल तेनूं मैं पिया कहना, तेनूं अपने पुत्र दा सेक आ गया है, तू किसी का पुत्र नहीं। आ तेन मैं करबला के मैदान च लैके चला। इमाम अली मुकाम ने 18 साल का जवान अपने हथी तैयार किया, हथी सवार करके फरमाया जा पुत्रा दीन तो कुर्बान हो जा। हुण जदों अली अकबर की सवारी चलती है तो हुसैन चल पे, सवारी तेज हो गई तो हुसैन तेज हो गया, सवारी दौड़ पई हुसैन दौड़ पे। पुत्र ने कदमां दी आठ सोई सवारी को खड़िया किया, उतर के बाप से कदमी लग के आख्या अब्बा जी खुद तुसा सवार करके खुद मैनू इजाजत दी है, हुण जे सवारी चलती है तो तुसीं चलदे हो, सवारी तेज हो गई तो तुसीं तेज हो गए, सवारी दौड़ पई तो तुसीं दौड़ पे। आह कद के हुसैन फरमाया ओए पुत्रा काश तेरा भी कोई जवान अली अकबर होगा, फिर तेनू पता लगदा पुत्र देने किड्डे औखे।
پتہ چلے جتھے ماں دا دل نہیں نا کرتا اولاد نوں تکلیف ہوے اتھے ابے دا بھی دل نہیں کرتا آدم جی دی فرماندے نے ماپیاں دے دل او نرم گلابوں کٹ کر دو جدائی او پترا دے سفر چھپاون تے سن سن کے ہر برائی معلوم دولت او پیش چچرن جڑا ماں پیو نو سمجھدا کھ نہیں حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق حضور نے پتہ کی فرمایا آپ نے فرمایا ویسے کرنی ہوئے جنہوں میری محبت دا جام تاں ملیا ہے وہ اپنی ماں دا با ادب سی اگر بے ادب ہوندا تے میری محبت دا جام ملدا ہی نہ آئے ہائے اے اس گل تو پتہ چل گیا جدوں ماپے راضی ہون اللہ بھی راضی ہوندا تے رسول بھی راضی ہوندا سبحان اللہ کہ جے ماپے ناراض ہو جان رب بھی ناراض تے رسول بھی ناراض حضرت ویسے کرنی دی اپنی اکھاں تو نبی نہیں سی نظر نہیں سی آؤں ایک دن ماں دے قدم دباندیاں نبی پاک دی یاد آ گئی حضرات سسکیاں بج گئی اکھاں میں چتھرو آ گئے ماں کہندی ہے پترا رونا کیوں ہے آکھیا ماں روواں کیوں نہ او دی یاد آ گئی ہے جدے نال لائیاں سبحان اللہ او دی یاد آ گئی ہے جدے نال لائیاں میں ماں کہندی ہے پترا کی کہنا چاہنا ہے میں اجازت دے زیارت کر کے آواں کیونکہ قسم خدا دی پناہ خدا دی اوکھے زخم جدائیاں او پچھلے لو جدائیاں کولوں دن دے گئے دعائیاں تے لمبی رات جدائیاں والی پل پل سکھیاں بانے تے جیڑا روگ عشق دا کہتی کہ سوئی ہوئی درد پچھانے آکھیا میں اجازت دے فرمایا پترا جے تو چلا گیا میرا خیال کون رکھے گا حضرت اویس جان گئے اگر ماں دی گل نو ٹال کے چلا گیا اگر نبی پاک نے چہرہ پھیر لیا اویس کدھر جائے گا ماں دی گل من کے رک گئے اوے لوگو کچھ دن گزرے پھر نبی پاک دی یاد آئی ماں دے قدم دباندیاں سسکیاں بج گئیاں ماں پوچھدی پترا ہن کیوں رونا ہے آکھے ماں ہن تے اجازت دے دے ہن دی دید نو بڑا دل کردا ہے آکھیا پترا جا چلا جا پر چھتی آ جائیں میرا خیال رکھی چھتی آ جائیں میرے وال ویکھی میرا خیال تک میرا خیال کری ہن ماں دی گل مان کے ٹر پئے رستے سفر بنیا چل دے مدینہ پاک آ گئے حضرت عائشہ پاک دا حجرا ویسے کرنے نے کنڈی کھڑکائی قریب آ رہی پوچھیا کون آکھا میرا نام اویس میں کرم وچوں آیا حضور دے دیدار واسطے آیا انہاں کیا مسجد وچ بیٹھ جاؤ آقا موجود نہیں سرکار آن کے دید کر لینا حضرت ویسے کرنی مسجد وچ بیٹھے کچھ دیر بیٹھے تے سوچ آئی جی آقا نو دیر ہو گئی تے میری ماں پیچھے آدھی سی چھتی آ جی تے آقا پھر ناراض ہو جان گے حضرات واپس چلے گئے شاماں پہ گئیاں آقا تشریف لے کے آئے آقا فرمایا عائشہ اج کون آیا سی عرض کیتی آقا پتہ چل گیا فرمایا چڑی خوشبو مینوں کوئی یمن وچ آندی رہی ہے او ہوئی خوشبو اج اپنی دہلیز تو آ رہی اوئے خوشبو اج مینوں اپنی دہلیز تو آ رہی انہیں کہو دی گل کر دیو جدے والاں وچ بھی گرد سی جدے کپڑے گردلود سن
جدی داڑھی وچ بھی مٹی سی، فرمایا عائشہ وہی میرا اویس ہے جدی دعا نال اللہ میرے گناہگار امتیاں دی بخشش فرما دے۔ ہن حضرت اویس گھر پہنچے تے ماں دے قدم دباندے روندے جا رہے، ماں کیا پترا ہن کیوں رونے؟ آکھیا بے پرواہ محبوباں دے تے ناز اٹھاون اکھیاں تے جے درد دلے نو لگے تے درد منڈاون اکھیاں تے جے پچھے دا یار نہ منے تے یار مناون اکھیاں آزم جے دید نو درسے تے دید کراون اکھیاں۔ آکھیا ماں جدید کر کے آیا ہوں تے میں کدی نہ کہنوں کہندا اتھے آ کے کدی نہ روندا۔ ماں کہندی ہے پترا گرفترو صاحب کر لے، جتھے ابو بکر کہن گے لوگو مینوں نبی پاک نال بڑا پیار ہے، عمر کہن گے لوگو مینوں نبی نال پیار ہے، عثمان کہن گے لوگو مینوں نبی نال بڑا پیار ہے، علی کہن گے لوگو مینوں نبی نال بڑا پیار ہے، صحابہ کہن گے لوگو سانوں نبی نال پیار ہے۔ میں دعا کراں گی میرا نبی آکھے گا اوے لوگو تانوں میرے نال پیار ہے، مینوں اویس نال بڑا پیار ہے۔ پتہ چلیا نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم پیار بھی وہ کردے ہیں جڑا ماپیاں نال محبت کردا۔ میں سانگلا ہل تو آیا، سید بھی ہاں تے مسافر بھی ہاں، بہتیاں بندیاں میں وچ نہیں جاندا۔ اے میں تواڈے سامنے ہاتھ جوڑے نے، سچی دسیا جے میرا قد چھوٹا ہو گیا؟ ہولی بولو، صدات چوں نکل گیا؟ ہور ہولی بولو کہ جے میں تانوں نہ جاندے ہویا تواڈے سامنے ہاتھ جوڑے نے، میرا قد چھوٹا نہیں ہویا تے جے گھر جا کے ناراض ماپیاں سامنے ہاتھ جوڑ لو گے تو تواڈے بھی قد چھوٹے ہو جانے۔ اللہ بھی تواڈے تے راضی ہو جانا تے اللہ دا رسول بھی تواڈے تے راضی ہو جانا۔ یار زندہ صحبت باقی واخر دعوانا اسماعیل احمد سری رحمۃ اللہ علیہ آپ حضور دے درے اقدس تے حاضر ہوئے تے آپ فرماندے نے کہ جدوں میں روٹی کھان لگنا ایک بلی نے میرے کول آئی اور وہ بلی میرے نال اتنی مانوس ہو گئی کہ میں جدوں بھی روٹی کھان لگنا انہیں میرے کول آیا۔ ماشاءاللہ جی جی ماشاءاللہ توجہ ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں حاجی صاحب کہنے نے میں جدوں روٹی کھانی تے بلی نے میرے کول آ کے بیٹھ جانا، ان میں روٹی پا دینی، دودھ پا دینا، گوشت پا دینا، جو میرے کو ہونا میں پا دینا۔ بلی میرے نال اتنی مانوس ہو گئی میں جدوں روٹی کھانی انہیں میرے کول آ جانا۔ فرماندے نے میں انہوں پکڑ کے دے پیر اپنے سینے نال مس کرنے کے وہ قدم نے جڑے مصطفیٰ دے در پہ لگ دے۔ آپ فرماندے نے ایک دن میرے ذہن میں سوچ آئی کہ جدھر میں جانا ہے نا میں ادھر بلی نال ہی لے جانا۔ تو فرماندے نے بلی میرے ہاتھوں میں نکل گئی، اگلے دن میں انتظار کرتا رہا، بلی نہیں آئی۔ آپ فرماندے نے میں سوچیا کوئی گل نہیں پر جدھر میں جانا تینوں نال تے لے جانا۔ آپ فرماندے حضور دے نال معجزہ شریف تے حاضری دیتی ہے، وہ بلی جڑی روز آ کے میرے کول بیٹھ جاندی ہے، اج سرکار دیاں جالیاں میں چمبڑی ہوئی ہے۔ حضرات علی وقار کہندے نے کوئی گل نہیں جدھر میں جانا تینوں نال تے لے جانا۔ فرماندے نے آخری رات آ گئی، میں اپنے کمرے وچ جا کے لیٹیا، اکھ لگ گئی، جسمت جاگ گئی، آقا تشریف لے کے آ گئے۔ آقا فرمائے اسماعیل سویرے جانا رہ جا حضور جانا، فرمایا کلیاں جانا ہے کہ کسی اور بھی نال جانا؟ عرض کیتی آقا پہلا تے کلیاں جانا سی، ہن کلیاں نہیں جانا، ہن بلی میرے نال ایک مانوس ہے، میں بلی نال مانوس ہاں، جدوں میں جانا بلی نو اپنے نال ہی لے کے جانا۔ آقا فرمائے اسماعیل تو چلا جائی پر بلی نو اپنے نال نہ لے کے جائی۔ حضور وجہ کی ہے؟ فرمایا جدن کا کوئی ارادہ کیتا ہے ادھر تو لے کے آ
جاندی رہی روٹی دا لالچ دودھ دا لالچ اس واسطے جاندی رہی اے تیرے در دا مسافر اے تیرے نال پیار کردا ہے میں تے نال پیار کرن لگ پئی کہدا اے مطلب نہیں ہے جاوے اینو اپنے نال ہی لے جائے آقا میں تیرا گھر چھڈ کے نہیں جانا آدم چشتی اعلیٰ حضرت فرماتے ہیں تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر تیرا ڈال تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر تیرا ڈال جھڑیاں کھائیں گا چھوڑ کے صدقہ تیرا جھڑیاں کھائیں گا چھوڑ کے صدقہ تیرا دنیا سارا مطلب آپ فرماتے جس تن اندر